وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
وقال اللہ تبارک و تعالی وذکر فإن الذکری تنفع المؤمنین. وقال اللہ تبارک و تعالی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. قال النبي صلى الله تعالى عليه وسلم بلغوا عني ولو آية. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لبوں پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، پتوں کی شہر اور دوسرے علاقے جو تشریف لانے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی جماعت المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. جماعت المبارک دی ادائیگی واسطے اپنے کاروبار چھوڑ کے آئے ہو، اللہ پاک روزی اندر کاروبار اچ برکت عطا فرمائے. سونے خالق اور مالک دی جتنی بھی حمد و ثنا اور تعریف کی جائے اتنی ہی کم ہے، جو بڑا ہی مہربان ہے، بڑا ہی رحم والا ہے. بے شمار درود و سلام سرور کونین فخر دو عالم رہبر و رہنما محسن آدا نیر بتہا انجم تاہا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نے ساڈی رہنمائی دا حق ادا کیتا ہے. اللہ پاک دا کامل اور مکمل دین ساڈے تک پہنچایا. دین پہنچان اندر جو جو تنگیاں تکلیفاں مشکلات آئیاں اپنے سینے تے سہ کے مشکلات برداشت کر کے اللہ تعالیٰ دا دین سر تک پہنچائے. اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے. حضرات، جدوں دی کائنات بنی ہے، جدوں دا اللہ نے انسانیت دا سلسلہ شروع فرمایا ہے، اس وقت تو لے کے اللہ نے اپنے دین دے پرچار دا سلسلہ بھی شروع کیتا ہے. اپنے اپنے وقت اندر اپنے اپنے دور اندر انبیاء آئے، نبی آئے، رسول آئے، پیغمبر آئے، آ کے اللہ دی مخلوق نو عالم ارواح اللہ نال کیتا وعدہ یاد کرواندے رہے کہ اے لوگو، اسی اس دنیا تے آن تو پہلے عالم ارواح اندر اپنے رب نال وعدہ کر کے آیا. جدو اللہ نے پوچھیا سی الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟
اساں کیا سی بلا یا اللہ کیوں نہیں تو ساڈا رب ہے، تو خالق ہے، تو مالک ہے، تو ساڈا مسجود ہے، معبود ہے، اسی تیرے ساجد ہاں، وعدہ کر کے آئے۔ اللہ نے او کیتا وعدہ یاد دلان واسطے انسان نو اللہ دی بندگی اور عبادت وال بلان واسطے ہر دور اندر نبی بھیجے، رسول بھیجے۔ نبیاں نے، رسولاں نے آ کے اللہ دی مخلوق نو اللہ دے در ول بلایا، اللہ دی عبادت وال بلایا، اللہ دے احکام سنائے، فرمان سنائے۔ یہ سلسلہ چلتا رہا، بالآخر نبوت دا سلسلہ اللہ نے میرے تیرے محبوب پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ختم فرمایا۔ ہون نبی نہیں آئے گا، رسول نہیں آئے گا، لیکن دین دے پرچار اور دین دی دعوت اور تبلیغ دا سلسلہ جاری رہے گا۔ اللہ نے اے دین دے پرچار دا اور دین دی نشر و اشاعت اور دین دی تبلیغ دا کم جو نبیاں والا کم ہے، اللہ نے اپنے پاک نبی آمنہ دے لال دی امت تو لینا ہے۔ اس امت دے ذمے انبیاء والا مشن اللہ نے لایا ہے۔ اللہ چاہتا ہے کہ میری زمین تے میرا دین پھیلے، میری مخلوق اندر میرا دین پھیلے، دنیا نو انسانیت نو پتہ چلے کہ سانو پیدا کرنے والا کون ہے، کس واسطے پیدا کیتا ہے، کیوں پیدا کیتا ہے۔ اور جو شخص اس مشن تے زندگی گزاردا ہے، دعوت و تبلیغ دا کم کردا ہے، اللہ پاک انہوں پسند کردا ہے۔ اور یاد رکھیے، اے دعوت اور تبلیغ، امر بالمعروف اور نہی عن المنکر، برائیاں تو روکنا، اچھائیاں دی دعوت دینا، بغاوت تو روکنا، عبادت وال بلانا، صرف علماء دا ہی کام نہیں، حافظاں کاریاں دا ہی کام نہیں، بلکہ جس نے کلمہ پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہر امتی دا مشن ہے، ہر امتی دی ذمہ داری ہے کہ اللہ اور اس دے رسول دے پیغام نو آگے پہنچائے۔ جو یہ ڈیوٹی ادا کرے گا، جو انسان ذمہ داری ادا کرے گا، مرد ہوئے یا عورت ہوئے، امیر ہوئے غریب ہوئے، دعوت و تبلیغ، امر بالمعروف اور نہی عن المنکر دی ذمہ داری ادا کرے گا، آسمان والا رب او دیتے راضی بھی ہوئے گا اور اللہ انہوں راضی کر بھی دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے ذرا، ہر دور اندر اچھے لوگ بھی موجود رہنے اور برے لوگ بھی موجود رہنے۔ اچھے لوگوں دی ڈیوٹی کی ہے کہ برے کم کرنے والے میں برائی تو روکو، برائی تو منع کرو، برائی کسے بھی صورت آئے، گناہ کسے بھی رنگ اندر آئے، کسے بھی روپ اندر آئے، او سود دی شکل چاہے، او فحاشی دی شکل چاہے، او جوے دی شکل چاہے، او ناچ گانے دی شکل چاہے، او ویلنٹائن ڈے دی شکل وچ آئے، او 1 اپریل پھول دی شکل وچ آئے، او بسنت دے نام تے آئے، او قتل و غارت دے نام تے آئے، او فحاشی اوریانی بے دینی، ہاں اے کسے بھی رنگ ٹنگ وچ آئے، کسے بھی روپ اندر آئے، اچھے لوگاں دا کام ہے اے دے سامنے رکاوٹ کھڑی کرنا، اینو روکنا، اللہ دے دین دا پرچار کرنا اور برائی تو دنیا نو منع کرنا، اے ہر امتی دی ذمہ داری ہے۔ میرے بھائیوں اور میرے بزرگوں اور میری ماں بہنوں، پوری توجہ نال اے ڈیوٹی جو میں عرض کر رہا ہوں، ایک ڈیوٹی میں نہیں لگا رہا، اے مدینے دے تاجدار نے تہاڈی ڈیوٹی لگائی ہے، میں تو یاد کروا رہا، میں نہیں لگا رہا، ایک ڈیوٹی لگ چکی ہے۔ آمینہ دلال علیہ السلام نے اپنے ہر امتی دی ذمہ داری لگائی کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا بلغوا انی ولو آیا، آپ نے فرمایا
میرے امتیوں سن لو میرا پیغام، اے میرا کلمہ پڑھنے والوں مردوں عورتوں سن لو میرا پیغام۔ اللہ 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 بلغوا انی ولو آیا، اگر میرا ایک فرمان بھی پہنچ جائے، ایک پیغام بھی تواڈے تک پہنچ جائے، انہوں اپنے آپ کو نہیں رکھنا بلکہ انہوں اگے پہنچا دینا ہے، تبلیغ کر دینی ہے۔ اللہ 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 آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو بھی میرا فرمان مل جائے، جو بھی میرا دسیا مسئلہ مل جائے، انہوں اپنے آپ دے کول نہ رکھنا بلکہ میری امت تک میری امانت نو پہنچا دینا ہے۔ اللہ اکبر کبیرہ، پتہ چلے آئے ڈیوٹیاں آمنہ دلال نے لائیاں نے، رحمت کائنات نے ڈیوٹیاں لائیاں اور ہر امتی دی ڈیوٹیاں لائیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اس امت دا ہر انسان مبلغ ہے، اللہ دے دین دی تبلیغ کرنے والے، اللہ دے دین دا پرچار کرنے والے، برائیاں تو روکن والا، اچھائیاں دی دعوت دین والے، اچھے کماں دا پیغام دین والے۔ اللہ اکبر کبیرہ، اور جیڑا ذمہ داری ادا کرے گا اللہ پاک دی قسم میرے کملی والے دی دعا ملے گی۔ جیڑا دعوت و تبلیغ دا کم کرے گا، جیڑا نہی عن المنکر ہاں امر بالمعروف دا کم کرے گا، انہوں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی دعا ملے گی، میرے تیرے محبوب پاک دی دعا ملے گی۔ کیویں دعا ملے گی؟ سنو، آمنہ دلال نے فرمایا نظر اللہ امرأن، آپ نے فرمایا اللہ ذوالجلال اس بندے نو تر و تازہ رکھے، اللہ پاک اس انسان نو تر و تازہ رکھے، اللہ پاک اس بندے نو شاد باد رکھے۔ اللہ اللہ اللہ، مرد ہوئے عورت ہوئے، جیڑا بھی ڈیوٹی ادا کرے گا، ذمہ داری ادا کرے گا، انہوں آمنہ دلال دی دعا ملے گی۔ اللہ اکبر کبیرہ، اج مسلمانہ حافظہ کاری ہے تو دعاواں کرانے، باب بزرگ ہے تو دعاواں کرانے۔ اگر کوئی نیک بندہ دعا کر دے تیرا دل خوش ہو جاتا ہے، اگر کوئی نمازی بندہ تیرے حق اندر دعا کر دے تیرا دل مطمئن ہو جاتا ہے، راضی ہو جاتا ہے، یقین ہو جاتا ہے کہ ضرور اللہ حالات بدلے گا، ضرور اللہ پریشانیاں دور فرمائے گا، ضرور میرا خالق رحمتاں فرمائے گا۔ کیوں جی؟ میرے حق اندر نیک بندے دعا کر چھڑی ہے، میرے حق اندر تہجد گزار نے دعا کیتی ہے، میرے حق اندر ایک مسافر نے دعا کیتی ہے، میرے حق اندر ایک نیک بندے دعا کیتی ہے، قرآن دے عالم نے دعا کیتی ہے، قرآن دے قاری نے میرے حق اندر دعا کیتی ہے، تیرا دل مطمئن ہو جاتا ہے۔ لیکن ویر جڑی ذمہ داری ہے میں عرض کرنے والا، اللہ اکبر کبیرہ، اگر نیکی کرے گا صرف حافظ دے عالم تے قاری دی بات نہیں کرے گا، 1.25 لاکھ نبیوں دے امام دی دعا ملے گی، 1.25 لاکھ نبیوں دے امام دی دعا مل جائے گی۔ اللہ اکبر کبیرہ، آپ نے فرمایا نظر اللہ امرأن، اللہ اللہ من سمع مقالتی، جن نے میری حدیث سنی، جن نے میری حدیث سنی، جن نے میرا فرمان سنے، جن نے میرا ارشاد گرامی سنے، کسے عالم کھولو سنے، انہوں یاد کر لے آئے۔ اللہ اللہ اللہ، یاد کر کے اپنے آپ تک نہیں رکھے بلکہ اگے پہنچا چھڑے آئے، کتے موقع ملے کسی نے سنا چھڑے آئے۔ کونین دے تاجدار نے فرمایا، آقا فرماتے میں دے حق اندر دعا کرنا، اللہ پاک دی دنیا بھی بہتر فرمائے، اللہ دی عقبہ بھی بہتر فرمائے، اللہ دو جہان دی عزتاں تے شاناں عطا فرمائے۔ کنوں؟ جیڑا میری حدیث نو سنے اور میری حدیث نو یاد کر کے اگے پہنچائے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگوں معمولی عمل نہیں، بہت بڑا عمل دین دے پرچار والا ہے۔ اللہ اکبر کبیرہ، جتھے فاشی ویکھے، بے دینی ویکھے، اوتھے زبان ہلایا کر، اوتھے بولیا کر، کچھ نہ کچھ دے بولیا کر، کچھ نہ کوئی ذمہ داری ضرور ادا کریا کر، انشاءاللہ آمنہ دلال دی دعا ملے گی۔ آمنہ دلال دی 4 بندے ناراض بھی ہو جان گے، کوئی فرق نہیں پینا، عرش والا راضی ہوئے گا۔ دنیا دے 4 بندے ناراض بھی ہو گئے، کوئی فرق نہیں آئے گا، رازق راضی ہونا چاہیے، مولا مہربان راضی ہونا چاہیے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بیٹھے نے، آپ دے صحابہ بیٹھے نے، آپ نے دعا فرمائی، سنا ذرا، رحمت کائنات نے دعا فرمائی، کونین دے تاجدار نے دعا فرمائی، اللہم ارحم خلفائی، اے میرے عرشاں والے یا ربا، مہربانیاں کری انہاں لوگاں تے جڑے میرے بعد اندر، میرے بعد خلیفے بن کے آن والے، میرے بعد اندر آن والے، میرے دین دے پرچار والے آن والے، اللہ میرے خلفاء انہاں تے رحمتہ نازل فرما۔ رحمت کائنات نے دعا فرمائی، صحابہ عرض کر دے یا رسول اللہ ایتھوں مراد اسی ہیں، ایتھوں مراد اسی لوگ،
آپ نے فرمایا نہیں تسی تے میرے ساتھی ہو, تسی تے میرے صحابہ ہو نا. اج جڑی میں دعا کر رہا اے انہاں لوگاں دے واسطے کر رہا جنہاں مینوں ویکھیا نہیں, جنہاں میری زیارت نہیں کیتی, جنہاں میرا دیدار نہیں کیتا. میرے جان تو بعد آن گے اللہ اللہ, اور میرے جان تو بعد آن گے نا مینوں ویکھیا بھی نہیں, میرا زیارت تے دیدار بھی نہیں کیتا. اے دے باوجود بھی میرے دین دا پرچار کرن گے, میری حدیث دا پرچار کرن گے, میری سنت دا پرچار کرن گے. آپ نے 1450 سال پہلے دعا کی تھی, اللہم ارحم خلفائی. اللہ اللہ اے عرشاں والے ربا میرے دین دا پرچار کرنے والے, میرے بعد اندر آنے والے, میرے دین دی دعوت دا کم کرنے والے, اللہ سونے میں دعا کرنا اللہ انہاں تے رحمتاں نازل فرمائی. کی دی دعا ہے بولو ذرا, رحمت کائنات دی دعائیں, آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی دعائیں. اللہ اکبر کبیرہ. آئیے سنیے ذرا, دیکھو دنیا دے حالات کی بنے نے. ڈاکٹر ہڑتالاں کر رہے نے, ٹیچر ہڑتالاں کر رہے نے, کلرک ہڑتالاں کر رہے نے جی ساڑی تنخواہ بڑھائی جائے, ساڑیاں مراحت بڑھائیاں جان. کدے نہ دین دا پرچار کرنے والے مولوی میں روڈ بلا کی دے ساڑی تنخواہ بداؤ نہیں تے پھر اسی روڈ بند کر دیں گے. دین دا پرچار ہو رہا ہے, اللہ روزی بھی دیندا ہے, اللہ عزت بھی دیندا ہے, اللہ رزق بھی دیندا ہے, اللہ عزت بھی دیندا ہے, اللہ تھوڑے اندر برکتاں کر دیندا ہے, اللہ تھوڑے چ بولو تے صحیح. ویسے گل سن لو, حلال چ اللہ نے برکت بڑی رکھی ہے, حرام چ برکت ہے. سارے بولو, حلال چ برکت ہے, حرام وچ برکت. اب پنڈا تھاواں دے لوگ بیٹھے, میں موٹی جی مثال دینا. کتیاں کنے کنے گلر دیندیاں نے, 8 8 6 6 12 12, تے بکریاں 1 1 2 2, زیادہ زیادہ 3 3, انجی ہے نا. اچھا ہر شہر اندر, ہر شہر چھوٹا ہوئے بڑا, ہزاراں دی تعداد بکرے سبھا ہوندے روزانہ ہوندے نے کہ نہیں؟ کیوں بھائی, کتے بھی ہوندے نے, وہ چوری چھپی ہوندے کدے لاہور چ, عام تے نہیں نہ ہوندے. اور گل سنو میری دھیان نال, کتیاں 8 8 دیندیاں, 12 12, بکری 1 1 2 2. بکریاں دے پھر بھی اجڑ نظر آن گے, کتیاں دے اجڑ بولو ذرا, نہیں سمجھ آئی؟ حالانکہ کتیاں دے 12 12, 8 8, 10 10, بکری دا 1 1, لیکن ہزاراں دی تعداد اندر ذبح ہوندے نے. کسے شہر اندر چلے جاؤ, کسے شہر اندر چلے جاؤ, بکرے لٹکے نے جناب. اج فلانے کسائی نے اینے بکرے کیتے, اینے بکرے کیتے, اے دے باوجود پنڈ نہ چلے جاؤ, اجڑاں دے اجڑ نظر آن گے, لیکن لوگوں کتیاں دے اجڑ نظر نہیں آن گے. معلوم ہوندا ہے اللہ نے حلال وچ برکت رکھی, حرام وچ برکت کوئی نہیں. حرام جو برکت نہیں ہے, حلال چ اللہ نے برکت رکھی ہے. نہیں سمجھ آئی؟ شاید اللہ کرے سمجھ آ جائے. دماغ تے بوجھ پائیں گا, گل سمجھ آ جائے گی. جو چھوٹی جی مثال میں عرض کر گیا, اللہ دی توفیق نال تینوں گل سمجھ آئے گی. اللہ نے تھوڑے وچ برکت رکھی ہے جے حلال ہوئے تے حرام 8 8 تے 10 10 12 بھی ہون, برکت برکت حلال وچ ہوندی, حرام جو برکتاں نہیں ہوندیاں. اللہ اکبر کبیرہ. حرام جمع کرنے والا ہمیشہ بے سکون رہندا ہے, حرام جمع کرنے والا ہمیشہ بے قرار رہندا ہے, اور حلال تے گزارا کرنے والا سکون دی زندگی گزاردا ہے. اللہ اکبر کبیرہ. آؤ لوگ جڑی بات میں کرنا چاہ رہے ہیں, میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی, اللہم ارحم خلفائی. اے کون لوگ نے جنہاں دے بارے کونین دے تاجدار نے دعاواں کیتیاں نے, اے دین دا پرچار کرنے والے, اللہ دا دین کر کر پہنچان والے, اللہ پاک دی مخلوق نو برائیاں تو روکن والے, بدیاں تو روکن والے, نافرمانیاں تو روکن والے. اللہ اکبر کبیرہ. آؤ لوگ عرض کرنا چاہ رہے ہیں, میں محبت نال سننا. ایک دن نہ جناب ابو ہریرہ, اچھی کہو رضی اللہ, پیار نال کہو رضی اللہ تعالی, باہر نکلے تے باہر جا کے نا دکانداروں کہنے لگے, اللہ دے بندے ہو, اوے اللہ دے بندے ہو, او تسی ایتھے بیٹھے ہو, اللہ دے گھر وچ نبی پاک دی وراثت تقسیم ہو رہی ہے, تسی ایتھے بیٹھے ہو. کئیاں نے دکاناں چھڑیاں, دوڑے دوڑے آئے, پتہ کریے
بھی کی تقسیم ہون رہا ہے, تقسیم زمینہ ہو رہی ہیں, حجرے تقسیم ہون رہے ہیں, آپ کو دنیا تے درہم دینار چھڑ کے تقسیم ہو رہے ہیں. لوگ بڑی جلدی جلدی آئے, آؤ آؤ مسجد چلیے. اللہ سونے جن آئے نے سب نو مسجد نبوی لے جا, بیت اللہ چ لے جا. کہندے جناب آؤ چلیے. دوڑے دوڑے آئے, دوڑے دوڑے آئے, دوڑے دوڑے آئے. آ کے ویکھیا ایک بندہ دین سنا رہا ہے, کالا کالا رسول اللہ سنا رہا ہے, اللہ پاک دا قرآن سنا رہا ہے, مدینے دے تاجدار دا فرمان سنا رہا ہے. اللہ اکبر کبیرہ. انہاں ویکھیا تے حیران ہو گئے, کہن لگے ابو ہریرہ چنگا بندہ یار, تو تے کہنا سے نبی پاک دی وراثت تقسیم ہو رہی ہے. فرمان لگے اللہ دے بندے ہو تو اے نہیں پتا نبی پاک دنیا تے کی چھڑ کے گئے نے, درہم چھڑ کے گئے نے, دینار چھڑ کے گئے نے, زمینہ چھڑ کے گئے نے, باغو بہا کی چھڑے آئے. اللہ دے محبوب نے قرآن تے حدیث ہی تے چھڑے. نبی پاک دی وراثت اللہ دا دین, سارے بولو اللہ دا. نبی پاک دی وراثت اللہ دا دین, نبی پاک دا ترکہ تے ورثہ اللہ دا دین. اللہ اللہ اللہ. کونین دے تاجدار دنیا تے کوٹھیاں بنگلے چھوڑ کے نہیں گئے, زمینہ مربع چھوڑ کے نہیں گئے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے دنیا تے اللہ دا دین چھڑے آئے, اپنا فرمان چھڑے آئے. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں سننا ذرا میں عرض کرنا چاہ رہے ہیں, میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان عالی شان. آپ نے سنا جیڑا بندہ تبلیغ دا مشن لے کے اپنا گھر چھوڑے, مسجد آئے, مدرسے آئے, کسی دوسرے علاقے جائے, مطلب دین سیکھنا اور دین سکھانا ہے. دین سیکھنا, دین سکھنا ہے, دین سکھانا ہے. در بدر جائے, پنڈا چ جائے, شہرہ چ جائے, مدرسیاں جائے, جامعات اندر جائے, اللہ دے دین واسطے جائے. میرے تیرے محبوب پاک نے فرمایا من سلک طریقا یطلب فیہ علما سہل اللہ لہ طریقا الی الجنہ. آپ نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں نکل رہا ہے, منزلیں طے کردا ہے, سفر کردا ہے, کسی ایسی جگہ تے جانا جتھے دین دا پرچار ہوئے, جتھے دین دی تبلیغ ہوئے, جتھے اللہ پاک دا دین پھیلایا جائے, اوتھے جاندا ہے, دین سکھن واسطے جاندا ہے. آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا سہل اللہ لہ طریقا الی الجنہ. اللہ پاک اس بندے دے واسطے جنت دے راستے آسان فرما دیندا ہے. اللہ دے واسطے جنت دے راستے آسان کر دیندا ہے. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم تے وحی آئی, آپ نے منظر پہلے نہیں سی ویکھیا, وہی دے اثار ختم ہوئے, غار حرا اندر آپ کر گئے. میری تے تیری روحانی اماں جان اپنی بیوی ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو بلایا ہے. آپ نے فرمایا خدیجہ قریب آ, میں بڑا پریشان ہاں. خدیجہ قریب آج میں بڑا پریشان ہاں. جمیلونی دسرونی, خدیجہ میں بڑا پریشان ہاں, میرے تے کو کمبل پا دے, آج میری طبیعت بڑی بے چین. آج وہ منظر ویکھیا جڑا زندگی کدے نہیں ویکھیا. ماں جی نے تے کمبل پا چھڑیا, چادر پائی ہے نا, آ کے میرے محبوب دے کول بیٹھ جاندیاں نے, عرض کردیاں میں صدقے جاواں. خدیجہ قربان جاوے سونےو کی ہویا, کی مسئلہ, کی معاملہ بنے. آپ نے فرمایا جیسا معاملہ بنے جڑا پہلے کدے نہیں بنیا. ساری ردا سنائیے کہ آن والے نے کیویں سینے لا لا کے دبایا ہے. اللہ اکبر کبیرہ. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی نبی پاک نو حوصلہ دیندی, تسلیاں دیندی نے, اور نال پتہ کی کہندی ہیں کلا واللہ لا یخزیک اللہ ابدا. کلا واللہ لا یخزیک اللہ ابدا. اللہ دی قسم ہے میرے سر دے تاج, اللہ تواڈے ورگے چنگے بندے نوں کدے مایوس نہیں کردا. نہ گھبراؤ, نہ ٹینشن لو, اللہ پاک تانوں کدے پریشان نہیں کرے گا. اللہ کدے بھی تانوں کلیاں نہیں چھڑے گا. اللہ تانوں کدے مایوس نہیں فرمائے گا. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندر تشریف فرما. ایک دن میرے پاک نبی چادر لے کے لیٹے, قرآن آ گیا, اللہ دا پیغام آ گیا ہے, اللہ دا مالک دا پیغام آ گیا ہے. کی پیغام ہے سنو, خالق کائنات دا پیغام ہے. قرآن سنو, اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. میرے پاک نبی دے سینے تے قرآن آیا ہے. یا ایھا المدثر قم
فانذر وربک فکبر وثیابک فطہر۔ اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے یا ایھا المدثر، اٹھ میرے کملی والیا، قم فانذر، اٹھ لوگاں نو ڈراؤ، لوگاں نو سمجھاؤ، لوگاں نو ڈراؤ، میری نافرمانیاں تو لوگاں نو ڈراؤ۔ اللہ اللہ قم فانذر، لوگاں نو ڈرا۔ کیویں ڈرا؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے، اللہ اکبر کبیرہ، کتے پیغام آ گیا میرے سونیا، پہلے اپنے قبیلے نو سمجھاؤ، خاندان نو سمجھاؤ، برادری نو سمجھاؤ۔ کیویں سمجھاؤ؟ انذر عشیرتک الاقربین۔ اے دعوت دے اصول نے، اے تبلیغ دے اصول نے، اے تبلیغ دے اصول نے۔ باہر لوگوں نو دعوت دے، تیرے گھر وچ بدعملی ہوئے، تیری دعوت چ اثر نہیں ہوئے گا، تیری تبلیغ چ اثر نہیں ہوئے گا، تیری زبان چ اللہ ادو اثر پیدا کرے گا جدو اپنے گھر دا ماحول پہلے ٹھیک کرے گا۔ تیرے گھر وچ بے دینی نہیں ہونی چاہیے، تیرے گھر وچ بے پردگی نہیں ہونی چاہیے، تیرے گھر وچ فحاشی نہیں ہونی چاہیے، عریانی نہیں ہونی چاہیے۔ اللہ اللہ اللہ، آؤ لوگ عرض کرنا چاہ رہے ہیں، مالک کائنات نے فرمایا میرے سونیا، یہ دعوت والا تے دین دی تبلیغ والا کم اتنا پیارا ہے، سب تو پہلے میں حکم ہی سونیا تینوں دے رہا، انذر عشیرتک الاقربین۔ اے میرے محبوب اپنے قریبیاں نو ڈراؤ، اپنی برادری نو ڈراؤ، اپنے رشتہ داراں نو ڈراؤ، اپنے گھر والے نو ڈراؤ۔ اللہ اللہ اللہ، اپنے گھر تو تبلیغ دا آغاز کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگ عرض کرنا چاہ رہے ہیں، اے مشن نبیاں والا مشن، انبیاء والا کام ہے نا، دین دا پرچار کرنا، دین دی دعوت دینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور جنہاں نو اللہ نے شوق لا دیتا ہے، جنہاں نو اللہ نے چسکا لا دیتا ہے دین دی بات کرنے والا، او ہر میدان تے اللہ دے دین دی بات کر دینے۔ جدو زبان چو اللہ دے دین دیاں گلاں نکل دیاں نے، دل نو سکون ملدا ہے۔ زبان چو دین دی بات نکل دی ہے، دل نو سکون ملدا ہے۔ کیوں سکون ہے؟ قرآن نے کیا؟ سنو قرآن، مالک کائنات دا قرآن کی کہندا ہے، من احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین۔ اے قرآن ہے، اللہ کہندے نے بولن تو سارے ہی بول دے نے، گلاں تے ساری کر دے نے، بولن تے ہر کوئی بول رہا ہے، جنوں میں زبان دیتی ہے نا بولی جا رہا ہے، کوئی تھوڑا بول رہا ہے، کوئی بہتا بول رہا ہے، کوئی اینا بول رہا ہے، بریک ہی کوئی نہیں، کوئی اینا بول دے نے، بولو بریک ہی کوئی نہیں، چپ ہی نہیں کرتے، بولی جاندے، جو منہ وچ آ گیا کر چھڑیا ہے، نہ سوچنا ہے نہ تولنا ہے۔ سیانے کہندے پہلے سوچو پھر تولو پھر بول دے نہیں، پھر بولو، یعنی بات کرو تے سوچ سمجھ کے کرو، اے نہیں جو منہ چاہا کڑی گیا بولی گیا نا۔ ایک ڈائری تیار ہو رہی ہے، کی تیار ہو رہی ہے؟ بولو ذرا، کی سارے بولو، اچھے آندھی برے آندھی سارے آندھی ڈیری تیار ہو رہی ہے، اور ڈیری اللہ دے سامنے جاندی ہے۔ ہن اپنی ڈیری چ گالیاں نہ لکھوایا کر، اچھیاں گلاں لکھوایا کر۔ اے ڈیری میرے اللہ کول جانی ہے، اللہ کول جانی ہے۔ اپنی ڈیری اندر قرآن دی آیتاں لکھوایا کر، اپنی ڈیری اندر سبحان اللہ درج کروایا کر، الحمدللہ لکھوایا کر، کالا کالا رسول اللہ لکھوایا کر۔ اپنی ڈیری برباد نہ کریا کر، ڈیری خراب نہ کریا کر۔ اللہ اکبر کبیرہ، تیرے کندیاں تے بیٹھے دو بندے خدا لکھی جاندے نے تیری ہر ادا، ذرا سوچ سمجھ کے تو ڈیری لکا، جیڑی کل قیامت نو اللہ دینی وکا۔ حضرات جو فرماؤ ذرا اپنی ڈیری سونی لکھایا کرو۔ قرآن من احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین۔ اے بیٹیاں دے ناچ گانے، منڈیاں دے ڈانس پنگڑے، حضرات کون روکے گا؟ جے آپ مسلمان نہیں روکیں گے کون روکے گا؟ اور دن بدن فحاشی بڑھتی جا رہی ہے، بے دینی بڑھتی جا رہی ہے۔
مسلمان دیاں بریک آؤٹ آف کنٹرول ہوندیاں جا رہی ہیں، کون روکے گا؟ جی آپ ساری اکھاں میڑ کے بیٹھ گئے، جی آپ ساری چشم پوشیاں کر گئے، کون روکے گا فحاشیاں؟ کون روکے گا بے دینیاں؟ مسلمانوں ڈیوٹی کلی میری نہیں، تہاڈی بھی ڈیوٹی ہے، نبی پاک نے ڈیوٹی لائی ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ آؤ روکنا ہے، اپنے اپنے گھراں تو اپنے اپنے گھراں تو کم شروع کرنا ہے۔ نبی پاک نے فرمایا کلکم رائل وکلکم مسئول عن رعیتہ۔ اے میرے امت دے لوگوں سن لو، تہاڈے وچوں ہر بندہ ہی نگران ہے تے ہر بندہ ہی ذمہ دار ہے، ہر بندے کو قیامت نو سوال کیتا جائے گا۔ اے حدیث پڑھ لے، ایتھے صرف اللہ نے خطیباں تے عالماں دا ذکر نہیں کیتا کہ صرف تہاڈے کولوں سوال ہونا ہے۔ اللہ نبی پاک نے فرمایا میرے ہر امتی تو سوال ہونا ہے، سب تو پہلے اودے متحتاں دے بارے سوال ہونا ہے، کیوں بھی اولاد متحت ہے کہ نہیں؟ بولو، اولاد متحت ہے کہ نہیں؟ بیوی متحت ہے کہ نہیں؟ ہاں، بیوی بے پردہ بازارت جائے، اپنے فیشن دا مظاہرہ کرے، جوان بیٹی میک اپ کروا کے بیوٹی پارلراں چ تیار ہو کے گلیاں بازاراں دی زینت بنے، چرکٹیاں دی اکھاں دی زینت بنے، کون فحاشی روکے گا؟ کون فحاشی ریانی روکے گا؟ کون بے پردگی روکے گا؟ رسم ہیرا اور مہندی دے نام تے جدو غیرت دا جنازہ پتوں کی دیاں گلیاں چ نکلے گا، کون روکے گا اس فحاشی نو؟ کون روکے گا اس بدماشی نو؟ کون روکے گا اس بغیرتی نو؟ آؤ میں فرمان مصطفیٰ سنا رہا، نبی پاک نے فرمایا کلکم رائن، کلکم، اے میرے امتیو تم، اے میرے امتیو تم ذمہ دار ہو، تم نگران ہو، تم ذمہ دار ہو، تم سے سوال ہوگا۔ جوان بیٹی بازاراں جاندی ہے، ننگے چہرے جاندی، باپ نو سوال ہوئے گا، بہن دے بارے بھرا نو سوال ہوئے گا، بیوی دے بارے خامد نو سوال ہوئے گا۔ مسلمانوں سوچ لو جواب کی جواب دینے۔ اللہ اکبر کبیرہ، بنی اسرائیل دے لوگ تینہ قسم اندر تبدیل ہوئے، تینہ طبقے اندر، توجہ میرے وال، دو برباد ہوئے سن تے ایک بچیا سی، دو ہلاک ہو گئے۔ ہولی بول دو، ناراض ہو گئے ہو؟ کوئی نہیں، غصہ جمعے تو بعد کٹ لینا، پر ہونتے بولو نا تھوڑا تھوڑا۔ دو تباہ ہوئے ایک بچیا، دو ہلاک ہوئے ایک بچیا۔ تین طبقے کیڑے؟ ایک وہ طبقہ جڑا نیکی کردا سی تے برائی تو روکدا سی، نیکی کردا سی برائی تو روک، ایک طبقہ۔ دوسرا طبقہ ہے نیکی کردا سی برائی تو روکدا کوئی نہیں، جتھے کو لگا ٹھیک لگا سانوں کی اپنا کیتا پہ پا لین گے، قسماں نو کھان سانوں کی، یہ دوسرا طبقہ ہے۔ تے تیسرا طبقہ نیکی کرنی نہیں، گناہاں وچ شوق لگے آئے، گناہاں دا ہی شوق چڑھے آئے، دن بھی رات، راتاں بھی گناہاں اندر، دن بھی گناہاں اندر۔ کنے طبقے ہو گئے؟ گناہ کرنے والا دوسرا، نیکی کرنے والا ہے گناہ تو روکدا نہیں، تیسرا طبقہ جیڑا نیکی کردا ہے برائی تو روکدا ہے۔ تین قسم دے طبقے ہو گئے۔ اللہ اللہ اللہ، ایک طبقہ اللہ پاک نے غضب تو بچایا، عذاب تو بچایا۔ کیڑا بچیا؟ جیڑا آپ نیکی کردا تے نیکی دی دعوت دیندا ہے، آپ برائی تو بچدا تے لوگوں نو برائی تو روکدا، اے بچ گیا۔ باقی دو طبقے اللہ پاک نے ہلاک کیتے، اللہ والعذاب آیا، اللہ اوتھے تے بڑے بڑے تسمیہ والے بیٹھے، فرمایا رگڑ دو وچ ہی، اللہ اوتھے بڑے بڑے نیکوکار بیٹھے، فرمایا رگڑ دیو۔ کیوں؟ انہوں دنیا دی فحاشی نظر نہیں آ رہی، کیوں نہیں روکدا؟ کیوں نہیں بے دینی تو روکدا؟ کیوں نہیں جرائم تو روکدا؟ کیوں نہیں گناہ تو روکدا؟ اللہ اکبر کبیرہ۔ اور جتھے بریاں دی شامت آئی اوتھے دعوت نہ دینے والے، برائی تو نہ روکنے والے بھی تباہ و برباد ہو گئے۔ ایک انچ گناہ ہوئی سی، اللہ تعالیٰ نے ہفتے دن شکار تو روکیا، کہ ابھی تو بھی روکیا نا کہ جمعہ دن تسی منڈی نہیں جانا، دکانہ تے نہیں جانا، آڑ تے نہیں جانا، پٹھے تے نہیں جانا، شیلر تے نہیں جانا، روکیا تو اللہ نے؟ بولو اچھی بولو، اللہ نے کی کہا ہے؟ جمعہ دی اذان تو پہلے بھی کاروبار کرو، جمعہ پڑھ کے پھر بھی کاروبار کرو، بس اینا کا کم کریا کرو کہ جمعہ دا ٹائم لو جی۔ اے کڈا مالک کے مہربان ہے، کڈا کریم ہے۔ اونا لوگاں دی ڈیوٹی سی ہفتے دا دن سی یہودیاں دا، اللہ نے فرمایا بس عبادت کرنی ہے، اور کچھ۔ انہوں دا سب تو بڑا کاروبار سی مچھلی دا، فش، دریا گزردا سی، اتھوں مچھی دا شکار کرنا ہے،
تے منڈیاں چ سیل کرنی ہے، بازاراں چ سیل کرنی ہے، اے سب تو بڑا کاروبار سی۔ لو جی اللہ دا حکم آ گیا کہ تسی مچھلی دا شکار نہیں کرنا، ادھروں اللہ نے حکم جاری کیتا کہ مچھلی دا شکار نہیں کرنا، ادھروں ازمائش آئی، امتحان آیا، اللہ نے جناب بڑیاں بڑیاں مچھلیاں 10-10 کلو 15-15 کلو دے دانے دریا چ بھیج دیتے، چلو ذرا انہاں دا امتحان لئیے۔ تے تانوں پتہ جب چھٹی ہو نا بازار بند ہوئے تے دکاندار باہر نکل، چلو یار بازار تک مال ویکھیے کی حساب کتاب ہے، آ کے دکاناں تے ویسے ہی بہ جان کے شغل گپ شپ لائی، وہ بھی باہر آئے، یار آؤ چلیے دریا تے کی ویکھیے کی صورتحال ہے۔ جدو دریا تے آئے 10-10 کلو دے دانے جدو چھالا مارن انہاں دے منہ چ پانی آن لگ پیا، کہندے او وے ہوئے اوے ادھر ویکھو 10 کلو دا دانا، اوے ادھر ویکھو 20 کلو دا دانا، منہ چ آیا پانی۔ اللہ نے روکیا بھی ہے کہ شکار نہیں کرنا، تے ادھروں دانے بھی موٹے موٹے، ہن بے صبرے ہو گئے۔ بولو کی ہو گئے؟ جدو بندہ بے صبرا ہو جائے نا پھر پوری پیندی۔ لو جی بے صبرے ہو گئے، بے صبرے ہو گئے، شادی تے روٹی کھلے تے بے صبرے نہ ہویا کرو، صبر والے رہیا کرو۔ ٹکن ادھر جا رہا ہے، پلیٹ ادھر جا رہی ہے، پرات ادھر جا رہی ہے، یہ لگتا ہے جی زندگی دا پہلا کھانا بیچارہ ملنے لگا ہے، اے جماندرو ہی بھوکے نے، کدے زندگی چ کھانا نہیں ملیا نا بدبختاں۔ اللہ دی قسمیں جو اللہ نے نصیب چ لکھیا ہے وہ ملے گا، جو نہیں لکھیا تو الٹا بھی لٹک جا نہیں کھا سکتا، تو منہ چ لقمہ پائے گا میرا مالک تیرا حلق بند کر دے گا تو لقمہ اتار ہی نہیں سکے گا۔ جدو جو نصیب چ لکھیا ملنے تو پھر کم از کم کچھ صبر کریا کو حوصلہ کریا کرو۔ اے تو یار ڈنگر تے حیوان بھی نہیں کرتے جویں اسی مسلمان انسان کرنے، کیسا کھانا ہے؟ حضرات سنیے ذرا، منہ چ پانی آن لا پیا، ہن آپس بہ کے مشورے کرتے کہندے یار میرے کول تو نہیں رہا جاندا، اور میرے کول تو نہیں ویکھیا جاندا، او یار ایڈا وڈا دانا لنگ گیا ہوئے، اور میں مر گیا تھا تے ہن کہ کریے کی؟ کہندا آپاں کوئی پروگرام بنائیے، دریا دے سائڈاں تے آپاں بڑے بڑے تالاب بنائیے تے پانی چھڑ دیا کران گے تے تک تک کے مچھلیاں نا وہ تالاب چ لے آواں گے، ہفتے نو نہ پھڑاں گے آپاں اتوار نو پھڑ لاں گے۔ یہ چکر کینوں دین لگے نے؟ بولو کو اللہ نو چکر دے سکتا ہے؟ بولو ذرا، اور کو اللہ نو چکر دے سکتا ہے؟ اللہ اکبر۔ لو جناب سنو کیتا کی ہے، انہوں نے تالاب بنائے تے مچھلیاں تک کے لیاندیاں تالاباں چ، ہفتے نو نہ پھڑیاں اتوار نو پھڑ لیاں، اللہ نو غصہ آ گیا، ایسا غصہ آیا۔ سنو قرآن، مالک کائنات نے فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ۔ اللہ پاک دا قرآن مندر کشی کر رہا ہے، پوری توجہ میرے وال فرمانا۔ مالک کائنات نے فرمایا، خالق کائنات نے فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ، تساں جان لے انہاں لوگاں نو جنہ ہفتے دے دن زیادتی کیتی ہے، ہفتے دے دن زیادتی کیتی ہے، اللہ اللہ رب دا حکم ٹھکرایا، نبی دا حکم ٹھکرایا، انہاں زیادتی کیتی ہے۔ اللہ جی پھر کی ہوئے؟ اللہ کہندے مینوں غصہ آ گیا، میرا غصہ تیش وچ آ گیا ہے، فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ، میں اعلان کر چھڑیا ظالمو باندر بن جاؤ، جاؤ باندر بن جاؤ، ذلیل و خوار ہو جاؤ۔ اللہ اللہ میں کون دا اشارہ کیتا ہے نا، اچھے خاصے سونے سنپے انسان سن، کھاندے پیندے انسان سن نا، اللہ اللہ سونے والاں والے، سونی مچھاں والے، سونی ڈیل ڈال والے، سونے قد کاٹ والے، سونے کپڑیاں والے، اللہ اکبر کبیرہ، اپنے آپ تے مان کرنے والے، اپنے حسن تے مان کرنے والے، اپنی جوانی تے طاقت تے مان کرنے والے، بس میں کون دا اشارہ کیتا ہے تے ایک آن اندر سارے نو میں باندراں دی شکلاں دے دتیاں نے، دو دو پھڑدیاں پیچھے پوچھنا لاج دیاں، ایڈے ایڈے وال اگا دیتے، سب دے چہرے اللہ نے مسخ کر کے باندر بنا دیتے۔ اللہ دی قسمیں بچے تے او لوگ بچے جو نیکی کر دے نے، نیکی دی دعوت دین دے، گناہ تو بچ دے نے، اور لوگوں نے گناہ تو نہیں سمجھ آئی۔ اگے آ رہے 14 فروری، کی آ رہے ہے؟ آج کنا ہے 2019 دا 8 فروری، آگے آئے گا 14 فروری۔ یورپ دی فحاشی آہستہ آہستہ سرایت کر رہی ہے میرے ملک اندر، میرے دیش اندر، میڈیا دے ذریعے، حضرات جو میرے وال میڈیا دے ذریعے، نیٹ دے ذریعے، یہ کیا جی؟ یہ پھولوں کا دن ہے، یار یاروں کو، دوستوں کو
پھول کا گفٹ پیش کریں گے، لڑکیاں لڑکوں کو، لڑکے لڑکیوں کو پھول کا گفٹ پیش کریں گے۔ حضرات یہ پھول کا تحفہ نہیں ہے، یہ پھول کا گفٹ نہیں ہے، یہ فحاشی اور یہ فحاشی کا سیلاب ہے، عریانی کا سیلاب ہے، بے غیرتی کا سیلاب ہے، شرم و حیا کا جنازہ نکلے گا، اور انشاءاللہ ہم نے اس شرم و حیا کے سیلاب کو روکنا ہے۔ کہو انشاءاللہ روکو گے؟ اپنے اپنے گھر پر نظر رکھنی ہے، جس کی بیٹی کے ہاتھ میں 14 فروری کو گلاب کا پھول ہے، جس کے گھر میں گلاب کا پھول آ جائے اس کو سمجھ لینا چاہیے کہ میرے گھر سے غیرت نکل چکی ہے۔ جس کے گھر میں گلاب کا پھول آئے سمجھ لو کہ اس کے گھر سے غیرت نکل چکی ہے۔ اگر تیرا بیٹا گلاب کا پھول لیے پھرتا ہے نا کسی کو دینے کے لیے، تو تیری بیٹی کو پھول دینے کے لیے بھی کئی گلیوں میں چکر لگاتے پھرتے ہوں گے، کانوں پر رابطہ ہوگا کہ موقع ملے تو پھول کا تحفہ دیں۔ بچ جاؤ اور بچا لو اپنی چار دیواری کو۔ میں خطرے کی گھنٹی بجا رہا ہوں، میں خبردار کر رہا ہوں۔ اور وہ ویلنٹائن ایک چوڑا سی اینو ایدے مذہب دے لوگاں سزائے موت دیتی سی۔ حضرات انہیں شریعت دیاں تجیاں اڑائیاں سن، شریعت دا مذاق اڑایا سی، انہوں سولی چڑھایا گیا۔ جس دن انہوں سزائے موت دیتی گئی اس دن دو دنیا دے گماشتے اپنے آپ نو عاشق کہلان والے نے ایک دن منایا کہ ویلنٹائن، جس دن قتل ہو جائے، سزائے موت ہو جائے، اس دن عشق کا دن مناؤ، ایک دوسرے کو گلاب کے پھول کا تحفہ دو۔ ہم انشاءاللہ اپنے نبی سے وفا کریں گے، ہم انشاءاللہ اپنے نبی کے دین سے وفا کریں گے، ہم اپنے گھر کی چار دیواری میں کبھی اس بغیرتی کو نہیں آنے دیں گے، ہم ان فحاشیوں کا دروازہ ہر طرف سے بند کریں گے۔ کہو انشاءاللہ۔ اور مولا یہ زبان تو نے دی ہے، اللہ یہ گلا تو نے بنایا، یہ زندگی کی سانسیں میرے شاہ تو نے بنائی ہے، اللہ یہ تیری دی ہوئی زندگی تیرے دین پر لگائیں گے، تیری دی ہوئی زبان سے مولا تیرے پیغام سنائیں گے۔ اللہ ہمارا عہد ہے کہ ہم تیری زمین پر تیرے دین کی خدمت کرتے کرتے مر جائیں گے، اور یقین ہے کچھ مرتے مرتے کچھ کر جائیں گے۔ کہو انشاءاللہ۔ آئیے سنیے، کتنے طبقے بنی اسرائیل دے؟ 3۔ کتنے بچے؟ 1 بچیا۔ ہلاک کتنے ہوئے ہیں؟ 2 طبقے ہلاک ہوئے، برباد ہوئے نے۔ ہن اپنا شمار دیکھ لو کنا لوگ اندر ہے۔ آئیے سنیے، ہن میں تنوں قرآن سناواں 10واں پارہ ہے۔ مالک کائنات نے مومناں دا تذکرہ فرمایا، مومن مرداں دا، مومن عورتاں دا تذکرہ فرمایا۔ اللہ کی فرمایا؟ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر۔ اللہ مالک کائنات نے فرمایا مومن مرد ایک دوسرے دے دوست ہویا کر دے، مومنات بی بی ایک دوسرے دیا سہیلی ہویا کر دیا نے۔ اللہ اے ایمان والے مرد، ایمان والی عورتاں اپنی دوستی دے انداز اندر کی کر دے نے؟ یأمرون بالمعروف وینہون عن المنکر، ایک دوسرے نے نیکی دا حکم دے دے، برائیاں تو روک دے نے۔ مومنہ اے تیری نشانی قرآن نے دسیے، اے پیدا کر لے اپنے آپ اندر خوبی، اے وصف پیدا کر لے اپنے آپ اندر۔ اے نشانی مومنہ دی اللہ دے قرآن میں بیان کیتی ہے، یأمرون بالمعروف وینہون عن المنکر۔ اللہ یار اسی ساری اگر دین دی خدمت دا تہیہ کر لیے، فحاشی نو روکن دا تہیہ کر لیے، اللہ اکبر کبیرہ، میرا پڑوسی کوئی جرم کرے، شریعت دی مخالفت کرے، میں جتھوں تک اللہ توفیق بخشے میں روکاں، تہاڈا پڑوسی کوئی ظلم کر دے، کوئی تہاڈے سامنے ملاوٹ کر رہے، تہاڈے سامنے کوئی 2 نمبری کر رہے، تہاڈے سامنے او دی بیٹی فحاشی اور یعنی ارتکاب کر دیے، تسی منع کرو، میں منع کراں، کی خیال ہے معاشرے وچ کوئی خیر ہو سکتی کہ نہیں؟ او کوئی بھلائی آ سکتی کہ نہیں؟ کہ سارے کبوتراں وانگ اکھاں میٹ کے بیٹھ جانا ہے، بلی بھر کے لے جا سکتی؟ اے بیدینی دی بلی تیری گچی مروڑ کے چلی جائے گی۔ اکھاں میٹ کے نہ بیٹھو، اکھاں کھول کے بیٹھو۔ کدے موقع ملے اپنے بچیاں دے موبائل چیک کر لیا کرو، کدے موقع ملے تھا ڈانٹیا کرو، سمجھایا کرو، اپنے گھر تو تبلیغ دا آغاز کرو۔ حضرات نبی پاک دا ہر امتی او دی ذمہ داری ہے
اللہ دے دین دی تبلیغ کرے، اللہ دے دین دا پرچار کرے، برائی تو روکے، اچھائی دی دعوت نو عام کرے، کہو انشاءاللہ۔ اے مومنہ دی نشانیاں قرآن نے دسیاں کہ مومن مرد عورتاں ایک دوسرے نو نیکی دا حکم دیندے نے برائی تو۔ لو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم غالباً طائف تو آ رہے سے تے مکہ مکرمہ چ اللہ تعالیٰ لے جائے، ہولی ہولی آمین کہندے ہو، اتھے ایک مسجد جو نام ہے مسجد جن، کی نہ بولو کتھے بولا پتہ ہے؟ چلو اللہ تعالیٰ تعالیٰ اتھے لے جائے تے دکھائے، اور جتھے پہلے چھتا بازار ہوندا سی اس پاسے، اتھے نبی پاک پہنچے نا واپسی تھے تے آپ نے اتھے تہجد نیت لئی، آپ نے ہاتھ بننے تے قرآن پڑھنا شروع کیتا۔ جدو آپ نے قرآن دی تلاوت کیتی تے جنہ دی ایک جماعت گزر رہی سی، کی گزر رہی سی؟ جنہ دی جماعت۔ مالک کائنات دے قرآن نقشہ بیان کیتا ہے وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا، جدو آئے میرے نبی دے قریب آئے، محبوب دے قریب آئے، کہنے لگے اور چپ ہو جاؤ، چپ ہو جاؤ، شور ختم کر دو، کوئی کسی دی آواز نہیں آنی چاہیے دی، کوئی کسی دا شور نہیں آنا چاہیے دا۔ کیوں؟ آوے کو اللہ دا محبوب قرآن پڑھ رہے آئے، اللہ دا نبی۔ آج تو شکوے کرنا جناب، گھر اجڑتے جا رہے ہیں، گھراں دے اندر رولے بڑے پے گئے، اللہ اللہ اللہ۔ میں تینوں ہور کچھ نہیں کہندا، اینا کہ کہنا اپنے نکاحاں تے غور کر لو جو اپنا نکاح دا حال کرنے ہیں۔ نکاح کی پڑھیا جاندا ہے؟ کوئی سندا ہے؟ کوئی سندا ہے؟ نبی دا فرمان کوئی سندا ہے؟ شور چل رہے ہیں، تماشا چل رہے ہیں، گپاں چل رہی ہیں، جگتاں چل رہی ہیں، لطیفے چل رہے، بک بک چل رہی ہے، بکواس چل، کوئی پتہ نہیں کی ہو رہا ہے۔ حضرات میں اللہ دا واسطہ دے کے گزارش کرنا کہ نکاح مسجد کر لیا کرو، باقی فنکشن سارا اتنے جا کر لیا کرو، نکاح کتنے کر لیا کرو۔ تو ساری بھی جان چھٹی رہ گئی، اسی بھی ڈھولکیاں ٹمکے بک بک تو بچ جائیں گے۔ میں ہاتھ جوڑ کے عرض کرنا اللہ دی قسم، 1 روپیہ میں تیرے کو نہیں مانگدا، میں سارے خاندان دے میرے کو نکاح فی سبیل اللہ پڑھا لے، میں تیرے پیسے دا لالچی نہیں ہاں، پر خدا دا نہیں، ساڈی عزت رکھیا کر، ساڈے ککھ رکھ لیا کر۔ کوئی پتہ نہیں ہوندا ایتھے مذہبی لوگ بھی بٹھائے نے، پھر بھی حال دے سٹیج تک بک بک چل رہی ہے، کوئی روکن والا نہیں۔ چلو ساڈا کوئی خطیب بیٹھا ہے، ساڈا امام بیٹھا ہے، کوئی غیرت ہی کوئی نہیں، حیا ہی کوئی نہیں رہ گئی، کوئی ادب ہی نہیں ہے، کوئی احترام ہی نہیں ہے۔ اور ساڈا کسے مویا حیا کرنا ہے، اتنے قرآن دا حیا نہیں کو کرتا۔ قرآن پڑھیا جا رہا ہے، شور چل رہے، تماشا ہو رہا ہے، بک بک چل رہی ہے، جگتاں چل رہی ہیں، لطیفے چل رہے ہیں۔ پھر اسی آسمان وال منہ کر اللہ ساڈا حال ویکھ، ساڈے گھر چ پریشانیاں نے، اللہ سی لٹے گئے، اسی اجڑے گئے، ساڈا حال ویکھ۔ اتوں آواز آندی ہے اپنے بھی تے اعمال ویکھ، اپنے بھی اعمال ویکھ۔ اسا جو حشر کرنے ہیں قرآن دا، نکاح مسجداں چ کریا کرو، نکاح کر کے پھر اپنے جا کے اللہ تعالیٰ توفیق دے تے فحاشی تو بچیا کرو، اور یعنی تو بچیا کرو، اینا چیزاں تو بچیا کرو، انشاءاللہ اللہ تیرے گھر وچ برکت نازل فرمائے گا۔ آج جنہاں نے ویاواں تے ڈھولکیاں نہیں بجائیاں، جنہاں نے شادیاں تے بیٹیاں نہیں نچائیاں، جنہاں نے شادیاں تے اپنی برادری دیاں بچیاں نہیں نچائیاں، جنہاں دے منڈیاں نے تمالا نہیں پائیاں، پنگڑے نہیں پائے، کی خیال ہے انہاں دے ویاہ وچ کوئی برکت نہیں ہے؟ انہاں دے ویاہ نہیں ہوئے، سرے نہیں چڑھے، کیا اولاد نہیں ہوئی، رزق نہیں ہویا، کی ہویا ہے؟ اللہ دی توفیق نے سب کچھ ہویا ہے۔ اور جدو میرے مالک نے اپنے دین چی عزت رکھی ہے، پھر بے دینی چی عزت کیوں تلاش کر دیں؟ نہیں جی ساڑھے تھا برادری دا رواج ہونے جنہ کی تا ساری برادری ناراض ہو جائے گی، قبیلہ رس جائے گا، رشتہ دار ناراض ہو جان گے، کنو راضی کرے گا؟ ساری کائنات رس جائے، رب دی قسم فرق نہیں آئے گا، ایک آسمان والا راضی ہونا چاہیے۔ تے جے آسمان والا راضی ہو گیا، سارا شہر راضی کر لے، قبیلہ راضی کر لے، ککھ نہیں ہو فائدہ ہونا، ککھ نہیں ہو فائدہ ہونا۔ اللہ اللہ اللہ، سارا قبیلہ رس جائے، برادری رس جائے، جماعت رس جائے، آسمان والا راضی کر لے، آسمان والا راضی ہوئے گا، اللہ دی قسم لہراں بہراں ہو جان گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگ میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک دے دین اندر اللہ نے برکتاں رکھیاں نے، اپنے گھر چ دین دی بات کریا کرو، برادری چ دین دی بات کریا کرو۔ کل میری تقریر ہے کنگن پور، اللہ دی قسم ہونے فون آیا قاری صاحب جماعت کٹھی بیٹھی میٹنگ ہو رہی ہے، کہندے نے پوچھو قاری صاحب بولو کی کھاؤ گے؟ میں شغل کیا لوگوں کا سر کھاواں گے،
की खाओगे? मैं कहा जो पकाओगे वो खा लांगे। मैं तो वैसे भी अपना खाना अपनी गड्डी च रखना, अपनी चाय अपनी गड्डी च रखना, मेरी टेंशन नहीं लैनी, तुसीं अपने खाने फिक्र करो। कहते नहीं जी जमात बैठी, साडा प्यार है, साडा शौक है, तुसीं अल्लाह दे दीन दी बात करदे हो, साडा दिल करदा है तुहानूं वो खाना खिलाइए तुहाडा दिल खुश होवे। अल्लाह दी कसम है। मैं कहा यार सानू लोग खाना खिलाते हैं काहदे वास्ते? दुआवां लैण वास्ते, दुआवां लैण वास्ते। असीं दुआ करने अल्लाह ने दी रोजी बरकत फरमा, अल्लाह ने दी नस्ल फसलां च बरकत फरमा। साडे लोग प्यार करते हैं, क्यों प्यार करते हैं? अल्लाह तेरे दीन की वजह तो, तेरे दीन की वजह तो वीरान जिंदगी थी, मैं खाक छानता था, अल्लाह तेरे कुरान से पहले मुझे कौन जानता था। सारी कुरान की बरकत है। हजरत शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी अल्लाह ने कमर रोशन फरमाए। कहते मैं एक विआह जलसे ते गया, मैं रोटी पिया खावा तो कई बंदे की जुबान बड़ी तेज होंगी, जुबान आउट ऑफ कंट्रोल होंगी। वो मैंने वेख के ना, हालांकि ब्रायलर कुकड़ पकाया तो मैं खावा पे वेख कहता वेख मौलवी कुकड़ खांदा पिया तो मैं बंदा सियाण लिया। तो जो मैंने स्टेज से बुलाया मैं बह गया, मेंबर तकरीर शुरू कर लगा, मैं बंदा सियाण लिया, वो बैठा। मैं कहा भाजी गल सुनो जरा यार, अद्धा घंटा तकरीर करी, मैं ना जरा पेशाब शू करके आना। कहना मैं तो जी मैं कदे नहीं की जी। उन्हें कहा पुत्र फिर कुकड़ खाने सौखे नहीं है, फिर जुबान कंट्रोल च रखी दी। कुछ दिन पहले मैं एक शादी हाल च गया, कोई नाराज ना हो जाना, मैं वैसे समझा रहा कोई अदब अदाब भी कोई चीज़ होंदा है। और मैं निकाह पढ़ा के आया तो मैं निकलन लगा तो उन्हें कहा जी की खिदमत करिए? मैं कहा जज़ाक अल्लाह। अब तो हाँ जो मरासिम के खड़े नहीं बड़े ने, तुम इन्ने थक गए दे के मौली दे करना, मौली बेचारे की करके रहन दो, जज़ाक अल्लाह। और नहीं थोड़ी मेहरबानी नहीं, मैं जज़ाक अल्लाह। हुण वो नाल दे नूं कहंदा यार पता नहीं खुश गए ने कि राज कोई ना कोई देना चाहिए। उन्हें कापी कढ़ी तो कापी उत्ते 5-5 हज़ार है नोट। हुण पिछे खड़ा आउट ऑफ कंट्रोल जुबान वाला, उन्हें वेख्या भी शायद कारी सानूं 5,000 का नोट दिता, दी 1000 वाली पर्ची तो वह भी धक्के ना मेरी जेबी च पाई। तो हौली जी मेरे को आके ना अज तो माशरा वड्डे ही नोट ने। मैं कहा पागल दा पुत्रा, अल्लाह तेनों हया देवे, अल्लाह तेनों अकल देवे, अल्लाह तेनों शर्म देवे। जे तेरी नज़र पै जाए तो तेनों वैसे शर्म च पानी पानी हो जाए। फिर बाज मेरे पिछे कर से माफ़ कर दे, मैं बस ना गलती हो गई। मैं क्या इन्हें भी फ्री नहीं होता, तुहाडे खतीब जरूर हाँ, तुहाडे नाल दोस्ताना माहौल रखे दा ये मतलब नहीं जो मर्जी मूँह चाहे बकी आओ। साडी एक आदत है, असी एक मुहब्बत प्यार का माहौल रखने। असी कदे अपने आप नूं चौड़े खानी बनाया, कभी अपने आप नूं आप उच्चे बैठना, दूसरे थल्ले बिठाना असी कौम ने आदत नहीं पाई। असी अपने आप नूं लोगां च खुल मिल के रहने वाले लोग बने। लेकिन इसका यह मतलब नहीं है कि मेहराब मिंबर दे वारस नूं जो मुंह चाहे बकी आओ। अदब सीखो, अदब करो। हजरात सुनिए, नाराज से नहीं हो गए हैं जी? हो भी गए तो मैं तो अगे कहना मैनू ना बुलाया करो। अल्लाह की कसम, जेड़ा ढोल ढमके वाली शादी तो मैंने ना बुलाएगा वो मेरा मोहसन होएगा, वो मेरा यार होएगा, वो मेरा सब तो प्यारा होएगा। जेड़ा मैनू पता भी है कि साडे कंजरखाना होना फिर मैनू बुलाएगा, मैनू इन्ना प्यार नहीं जिन्ना उहदे नाल प्यार है जिन्हें मैनू नहीं बुलाया। मैं ऐलान करके कहना, अज तक कोई बंदा साबित करे मैं क्या हो यार तुसी शादी की ते निकाह वास्ते फलाना मौलवी साथ ला, मैनू नहीं बुलाया। अज तक मैं उलामा दिता ही करे, मैनू की जरूरत है? अल्लाह की रहमत नाल मैनू अल्लाह ने अकीदा तौहीद दिता है। मेरा अकीदा अल्लाह की रहमत नाल पहाड़ां वर्गा है, ठोस अकीदा है। मेरे मालिक ने पैदा किया है, मालिक ने औलाद दी है। जो इस मिंबर ते मैं आया सा, मैं कलम कारा सा। अज मेरे 7 बच्चियां बच्चे ने अल्लाह की तौफीक नाल। मैं अपने खालक का कदे गिला नहीं किया। मेरे मालिक ने मैनू कदे भुख नहीं आन दी। मैनू की जरूरत है? मैं हक की बात करना, सारी दुनिया नाराज हो जाए मेरी से कोई असर नहीं है। बस मेरा मौला राजी रहना चाहिए। कौन राजी रहना चाहिए? जे अल्लाह ही नाराज हो गया तो रह पीछे की गया है? बरादरी की करेगी, खानदान कबीला जमात की करेगी? जे मौला ही नाराज हो गया, मौला राजी रहना चाहिए। क्योंकि खजाने सारे किदे खोलने? गुस्सा ना करना, तुसी मेरे हो मैं तुहाडा वां, ये अपनापन है। अपने पन दी गल्लां विच सब कुछ हुंदा है। मुहब्बत प्यार ना सुनिया करो जरा। हजरात ए फहाशी तो रोकना, बेदीनी तो रोकना, गलती तो रोकना, गुनामा तो रोकना, ये जिम्मेदारी है। मेरी भी जिम्मेदारी है, तुहाडी भी। बोलो तुसी दीन नाल प्यार करके वेखो, इंशाअल्लाह अल्लाह इन्नी बरकत देगा, तुहाडी सोच तो ज्यादा बरकत देगा। मेरा मालिक बरकत देगा। दीन वास्ते मुखलिस हो जाओ। अल्लाह की कसम है, जिन्होंने अल्लाह ने दीन का शौक दिता है वो बीबियां जिथे बैठ गई दीन की बात करनगियां, बंदे जिथे बैठणगे दीन की बात करनगे। अल्हम्दुलिल्लाह दिल खुश हो जाता है, मौला तेरे दीन की बात करने वाले जिंदा ने। और जमीन ते अल्लाह रसूल की बात होंदी है, मदीने च दुआवां सप्लाई होनी शुरू हो जांदियां ने।
مدینے تو دعاواں سپلائی ہونی شروع ہو جاندیاں نے. یقین نال کہہ رہے ہیں میرے نبی دا فرمان ہے. لو جی آخری گل, جنہاں نے قرآن سنیا نا کہتے چپ چپ خاموش ہو جاؤ, ادا قرآن ہے. ساری جماعت چپ, کنہ دی ساری جماعت خاموش ہو گئی. ساری جماعت تے سناٹا چھا گیا ہے. قرآن سنیا ہے, قرآن سن کے اپنے دیس نو گئے. اللہ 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 مال کے کائنات نے قرآن نازل کیتا ہے. اپنی بستیاں چ گئے, اپنی کلیاں چ گئے نا, اللہ اللہ اپنے خیمے چ گئے جنات, اوتھے جا کے جنہاں نے کی کیتا ہے اللہ پاک دے دین دا پرچار شروع کیتا ہے. پتہ کی کہندے, قالو یا قومنا انا سمینا, 26واں پارہ ہے, انا سمینا کتابا انزل من بعد موسیٰ مصدقا لما بین یدیہ یہدی الی الحق الی طریق المستقیم. مولا دا قرآن ہے. جنات اپنے علاقے چ گئے, جا کے کہندے لوگو اج محمد دی زبانوں قرآن سن کے آئے ہیں. ایسا قرآن جڑا موسیٰ علیہ السلام تو بعد آخری نبی تے آیا ہے. اللہ اکبر کبیرہ. آؤ آؤ لوگو حق دی پیروی کرو, آؤ حق دی تابعداری کرو, حق دی پیروی کرو. جنہاں نے قرآن سنے تے قرآن سن کے کر نہیں بیٹھے, اللہ دے دین دے پرچار واسطے نکل آئے, اللہ دے دین دا پرچار کیتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی آخری حدیث سنا کے بعد ختم کرنا. آپ نے میری تیری ڈیوٹی لائی ہے, من رآ منکم منکرن فلیغیرہ بیدہ. تواڈے وچوں جیڑا بندہ گناہ ویکھدا ہے, غلطی ویکھدا ہے, ظلم ویکھدا ہے, زیادتی ویکھدا ہے, اونوں چاہیدا ہے ہاتھ نہ روکے, ہاتھ نہ روکے اگے پھڑ کے آگے بڑھ کے ہاتھ نہ روکے. اللہ اللہ اگر ہاتھ نہ روکن دی طاقت نہیں, زبان نہ روکے. اگر زبان نال منع نہیں کر سکدا تے دل نال برا سمجھے. اے ایمان دا سب تو کمزور طبقہ ہے, کمزور درجہ ایمان دا کہ دل نال برا سمجھے. حت الامکان ہاتھ نال گناہ نو روکو, جے نہیں تے کم از کم بولو. ہن گناہ کیے, ظلم کیے, تانوں بھی پتہ ہے, مینوں بھی پتہ ہے, تواڈے سامنے بھی ہو رہا ہے, میرے سامنے ہو رہا ہے کہ نہیں ہو رہا. ویرو میں تانوں اللہ رسول دے پیغام سنا دیتے نے, ناراض نہ ہونا, انہاں نوں یاد رکھنا ہے, عمل دی کوشش کرنی ہے. اے میرے مولا سانو سارے اپنے دین دا مبلغ بنا, اپنے دین دی بات کرنے والا بنا. زباناں دتیاں ہی مولا اپنیاں گلاں کرن دی توفیق عطا فرما. میری ایک بہن نے بڑی دور تو اے میرے موضوع دیتا کہ قاری صاحب اس چیز دی بڑی ضرورت ہے, اے عنوان بیان کرو. اللہ کرے اللہ دا دین گھر گھر پہنچے, اللہ کرے اللہ دا دین پھیلے. اللہ جنہاں نے مینوں یہ یاد دہانی کروائی, اللہ تو انہوں نے بھی اجر عطا فرما. میں اپنے ویراں نوں سنایا, اپنے بزرگاں نوں سنایا, اپنی بہناں نوں سنایا. اللہ تو سب نوں عمل دی توفیق عطا فرما. سائیوال تے کول اگے چیچا ودنی اتھے پنڈے گئے, اتھے ایک گھر دی ایک بیٹی نوں علماء دی سیڑھیاں سنن دا شوق لگ گیا, بیان سنن دا. اپنے ابو کہ ابو جی آپ نا کوئی پروگرام کرائیے جتھے اللہ رسول دی گلاں دیکھو کڑیاں سونیاں نے, اے نبی پاک دی سیرت ہے, اللہ دی توحید ہے, پردے دے بارے آئیے وہ. تو انہیں اپنے باپ نو سنائی, بہ جاؤ یار ایک منٹ بہ جاؤ, انہیں اپنے باپ نو سنائی. باپ نو گلاں چنگی لگی, کہتا پت کوئی نہیں, اللہ نے مال بڑا دیتا ہے, آپ جہو جا کو پروگرام کراواں گے. انہاں علاقے دے عالم نے رابطہ کیتا, انہاں ایڈا وڈا پروگرام رکھیا, اعلان کہتا بھی جنی عوام آئے گی سب دا کھانا بھی پیش کراں گے. اکو بندہ مسجد کوئی نہیں, اپنے گھر دے دروازے گئے, اللہ اکبر, ایڈا پیارا پروگرام کروایا. علاقے دے لوگ من گئے کہ ایک بیٹی دی محنت نال اللہ نے ڈا. ہن ہر سال اتنے پروگرام ہو رہے ہیں, ہن اللہ دی توفیق نال مسجد بھی بن گئی. اے لوگ نے بانی نبی پاک نے فرمایا جیڑا بندہ دین دی کسی نو تبلیغ کردا ہے, کوئی عمل دسدا ہے, او دے کہن تے کوئی بندہ عمل کردا ہے, جب تک عمل کرنے والے نو ثواب ملے گا, دعوت تے محنت کرنے والے نے بھی اللہ دے برابر اجر تے ثواب عطا فرمائے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.